ڈڈو، ڈڈو۔ تے دوسرے دا؟ رام سنگھ۔ رام سنگھ۔ ہاں۔ السلام علیکم جناب، تے اج اسیں بال رہے آں اگ حقے واسطے۔ حاجی ہوری ساڈے نال نیں ماشاءاللہ۔ تے ویکھو پنڈاں چ اگ انج بالی دی اے۔ اج جی ایہہ رکھنا۔ ہاں، ہاں، رکھو تے۔ حاجی ہوری ایہہ گوریاں نال کھیڈدے رہے جے، گوریاں نال آ گیاں سکھاں نال، تے گوریاں نوں ویکھیا دوروں دوروں۔ دوروں دوروں گوریاں نوں ویکھیا۔ دوروں دوروں ویکھیا، نیڑے جا کے نہیں ویکھیا۔ ہاں جی، حقہ شروع ککن کیتا سی جی؟ ہاں جی، حقہ پینا کدوں شروع کیتا سی جی؟ ککن چسکا پیا سی جی؟ کوئی نہیں چسکا پیندا جکن تسیں پہلاں لاندے ہو چسکا۔ ہاں، بڈھیاں بابیاں کول آ کے بہندے ہوندے سو۔ بابیاں کول بہہ کے تے واری لا۔ ٹھیک ہو گیا۔ آپے ہو ہی جاتا۔ صحیح ہو گیا۔ لگ گئی۔ بس لگ چلی۔ ہن لگ گئی۔ ماشاءاللہ، تسیں موسم ویکھو۔ کون؟ ایہہ یوٹیوب والے نیں۔ تے اگ بلدی پئی اے۔ حاجی ہوری مشہور بڑے نیں نا۔ حاجی جی، تہانوں انڈیا وچ عوام ویہندی اے، انڈیا دے وچ وی۔ اس توں بعد گورے وی ویہندے نیں، سعودی عرب والے، بنگالیے وی۔ ماشاءاللہ، تسیں فیمس ہو گئے ہو۔ ایہدا خرچہ ہوندا رہیا 1100 روپے دی دوائی بندی رہی 11 دن دی۔ لیکن بزرگو، اوہ چیز گارنٹڈ ہے، خون نہیں آوے گا، قبض نہیں رہے گی، بواسیر نہیں رہے گی۔ میں 100 روپے دی میں دوائی لینا حکیم کول۔ تے اج میری کوئی گل ہے، تے تہاڈی دکان کتھے ہے؟ اچھا، اٹک توں آندے نیں تے دوستاں نوں دوائی دینا ہے۔ رابطہ کر لیو فیر۔ شہر دے وچ دکان۔ آہ میرا بھرا پان لین واسطے آیا تے پان میرے کول، میرا پتر، ویہلے بندے کول کیہڑا پان؟ ماراں پھوک؟ پھوک مار۔ ہن اگ بن گئی نا، پھوک مار باپے نوں۔ چلو جی، فائنلی اگ بل گئی اے بڑیاں محنتاں بعد۔ حاجی ہوراں نے کوئی سکیم لائی اے، تجربہ لایا، اسیں تے کھجل ہی ہون لگے ساں۔ چھڈ دے میرا پتر، بس کر۔ حاجی جی، ہن سکھاں دا کوئی یار دوست وی ہے سی جی کہ جیہڑا تہانوں کوئی؟ ہاں، کہ جیہڑا اسیں نکے نکے آ، ساڈے یار وی آ۔ اچھا۔ سکھ مڑے۔ کوئی ناں یاد جے سکھ دے؟ ڈڈو سی، اک دا رام سنگھ سی، اک دا سنتوکا سی۔ اچھا۔ یار ناں یاد نیں، ناں وی کدی بھل گئے نیں۔ واہ۔ اوہناں نال کھیڈدے رہے۔ اک دا ناں ڈڈو سنگھ؟ نہ، ڈڈو سنگھ نہیں، ڈڈو نہیں سی، ڈڈو۔ ڈڈو۔ ڈڈو، ڈڈو۔ تے دوسرے دا؟ رام سنگھ۔ رام سنگھ۔ ہاں۔ ہور؟ سنتوکا۔ سنتوکا، واہ جی واہ۔ ہاں، ایہہ تے ناں سن گے سکھاں دے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ تے کھیڈدے کی، گلی ڈنڈا کھیڈدے سو یا چھون چھپان کھیڈدے سو یا چھپن چھپان؟ اچھا۔ کیہڑی کھیڈ کھیڈدے ہو زیادہ، کیہڑی کھیڈ؟ گلی ڈنڈا کھیڈدے ساں۔ گلی ڈنڈا؟ ہاں، پھنڈ کھیڈی دی سی، پھنڈ۔ پھنڈ کی چیز ہوندی؟ اوہ پھنڈ ہوندی سی کہ ایتھوں آ سارے کھیڈی دے تے کھن ہوندا سی۔ ہاں۔ اودوں اوہ ادھے مڑے اُرا لیو کھن نوں، کھن نوں مار کے کھن نوں پراں کردا سی۔ ہاں۔ اوہ چکن ایتھے کول ہی گھر چھڈو سا۔ اوہ ہاکی کھیڈدے نیں۔ آہو، آہو۔ ہاں۔ انج ہوندی سی۔ ہور کی۔ واہ جی واہ۔ کھیڈاں ہاں بڑیاں ودھیا ساڈیاں تے بغیر پیسے توں۔ بغیر پیسیاں توں۔ پیسے نہیں کھیڈدے، 250 دا گیند ہوندا ہے۔ ہاں، ہاں۔ تے غلام صاحب میرا عبداللہ دی دو دیہاڑی کھوراندا ہے۔ صحیح ہو۔ تے اوہ آیا 1100 دا پتہ چلدا۔ حاجی جی، تہانوں ٹردیاں پھردیاں جیہڑا نا سارا اوہ چیک کری آؤندا ہے۔ چیک بک کرنا، ویڈیو بنانا پیا، اوہناں نوں پتہ ہے۔ چلو صحیح۔ نہیں چلے۔ ہاں۔ نہیں چلے۔ ہاں جی، جے تہانوں انشاءاللہ گوریاں گوریاں ویکھنا، سارے بندیاں ویکھنا نا، ہے نا، بابا واقعی ویسے صحیح گل کردا ہے۔ ہاں۔ ہالے چاچا غلام بس ویکھے دا، ویکھے دا، اوہ ساڈے حاجی ہوری رونقی لگے نیں، پر اوہنوں ٹینشن نہیں رہے دی۔ اگ بناندے رہے۔ ہاں۔ اگ بنا لے، اگ میں سیکنے دا۔ اللہ، اگ سیکنا، توں بنا۔ بنا تسیں وی۔ لو جی، حاجی ہوری اگ پئے سیکدے جے۔ ساڈی بنا لو۔ لو جی، ایس بندے نوں ویسے کہ بڑا آؤنے دا شوق اے۔ ایدھر منہ کرنا کاکو۔ ایہہ آہندا مینوں یار لے کے آ اپنے وی لاگ دے وچ۔ بڑی اگ۔ بڑی اگ۔ جناب، ایہہ ٹوپی آ گئی اے۔ ایہہ حقے دی ٹوپی اے۔ تے اوہ کھپے آ۔ حاجی ہوراں ماشاءاللہ جھل ای لیا۔ تے جناب میری، میں حاجی ہوراں نوں پا تے وخت چھڈیا، کیونکہ میں آکھیا حاجی جی حقہ تہاڈا بالکل بند ہویا پیا۔ تے حقہ بھخاؤ، واہ ماشاءاللہ بھخ ہوئی تی اے۔ ایہہ پروین نے نہیں طریقے نال سارے آ سارے پلیٹ کے پیسے تے اپنا بھل گئے۔ اوہ تے کھادے ہوئی سلائی۔ ہاں۔ تے حاجی جی، ایہہ توڑی کیوں پاندے ہو؟ ایہدا کی حساب اے؟ اگ بجھن ہی نہیں دیندے۔ اگ نہیں بجھن دیندی؟ نہیں، اج کل۔ ہاں، ہاں، صحیح ہو گیا۔ جناب، ایہہ جیہڑا گھول جیہا نظر پیا آؤندا نا، ایہنوں توڑی وی کہندے نیں، ٹھیک اے۔ تے تاں نال لائی اے، کیونکہ حاجی ہوری آہندے نیں ایہدے نال اگ بجھدی نہیں اے، تے واہوا دیر تائیں جیہڑا نا حقہ چلدا رہندا۔ ہاں، کیہدے نال لگا، لگا؟ حاجی جی، گرل فرینڈ بنائی اے یوٹیوب دے اتے اک۔ اپنی زنانی نوں ویڈیو گھلی دی اے۔ زنانی اپنی؟ آہو، زنانی میری خوش ہوندی آہندی اے، بابیاں دی، اپنے پنڈ دے بابیاں دی ویڈیو وغیرہ بناندا رہیا کر نا۔ کتھے زنانی؟ زنانی میری رہندی جے کینیڈا دے وچ۔ کینیڈا وچ۔ سچ بولو، سچ بولو۔ جی، صحیح گل اے۔ چسکے لاندے نیں۔ میں تہانوں ہاں سننا اپنی زنانی۔ جی۔ صحیح گل اے۔ اچھا۔ کیوں بھائی؟ تیل جیہڑا ارے کہنا کیا چاہتے ہو؟ سستا، دالاں سستیاں، سبزیاں سستیاں، سرکل بڑا سوہنا پے چلدا۔ بس۔ ماشاءاللہ۔ ٹھیک اے، ساری آلے بنا دیندا۔ ہاں۔ جی، ہاں، ڈنگراں دی وی لیائی اے تے ویکھو جی، ماشاءاللہ۔ بابے ہوری آہندے نیں ڈنگراں دی وی لو، ویکھو، پڑولے دے نال ڈنگر بنھے، دیندیاں نیں۔ ہاں، ایہہ ددھ دیندی۔ جیہڑا اسی منجی دے اتے گوٹھ مار کے پینے آں۔ ہاں، چاہ جیہدی بنا کے پینے۔ ہاں جی۔ جی حاجی جی، چکن دا ماشاءاللہ۔ ہاں؟ اوہناں ثابت لے لئے، روسٹ ہوئے دتے۔ اوہ تو مست جوک مارا رے یار۔ بڑی خیر ہو جائے، فیر اوہناں گرم تے تہانوں کر چھڑیا نا۔ ثابت لے لئے، روسٹ ہوئے، ایں ٹنگ چھڑے سن میرے جا کے۔ جی، اچھا، ٹنگے ہوئے نیں؟ ٹنگے سن۔ کتھے؟ اوتھے پھالیے۔ ایہہ کیہڑے ایڈے ویاہ والے تگڑے ہن؟ امریکہ the company سی تے۔ اچھا۔ اوہ۔ تو سمجھا؟ نہیں، تو سمجھا نہیں۔ کرما امریکہ دا بندہ سی، جیہنے ویاہ کیتا دھیاں دا ایتھے آ کے۔ ہاں۔ تے آ کے دوویں دھیاں بھراواں دے چھڑیاں۔ روپیہ اک روٹی دا اک لگیا۔ روٹی دا خرچہ اے۔ اوئے، اوہناں واسطے بہت کجھ وی نہیں اے۔ اوہ مالک جیکر حاجی جی، تسی کوئی دسدے نا، لیلے روسٹ کر کے ٹنگے سن۔ ہاں، ٹنگے۔ حاجی لے کے تسی وی لائی نال وال۔ کھا کے تسی فیر چھالاں ماریاں ہونیاں نیں کہ۔ کچھ بھی، کچھ بھی۔ کھادے رہ کے۔ چھالاں وی ماریاں ہونیاں نیں۔ ہاں۔ پتہ بندہ لیلا کھا لے تے فیر بندہ بہہ نہیں سکدا۔ اوئے اصغر، میں تینوں دساں گا، جنہاں کول پیسے نیں، اوہناں نے پیسے ٹر پئے۔ 15 لکھ روپیہ اوہناں جناب چھنے تے لا کے پھالیے تے سڑ کے۔ اچھا۔ 15 لکھ روپے۔ پنج گھر۔ ہاں، سڑکاں تے لوک۔ کنا پیسہ؟ توں وی بیٹھی جا، میں مطلب جیویں گل کردا، اوہ تے اوہ تسلیم کرن۔ آہو، فیر عوام خوش ہوندی اے نا، ساڈے پنڈ دے بزرگ بابے شغل میلہ لاندے نیں۔ حاجی جی، کدی اوہ اک بہوں سنا چھوڑو نا، جیہڑا نکا جیہا سنایا سی۔ کیہڑا؟ جیہڑا پتہ جتھے بہہ کے لگے ساں توں۔ کیہڑا گاؤن؟ مینوں یاد نہیں، یاد کرائے۔ جی، جی، تساں لایا سی بڑا پرانا جیہا رونقی جیہا، دھواں اندر تنگ پیا کردا بزرگاں نوں۔ کوئی نہیں یاد۔ سالے کا کھوپڑی توڑ، کھوپڑی توڑ سالے کا۔ انہاں کہیا، حقے توں پہلاں جن کڈھن دے تہاڈے۔ دھواں سارا باہر لائی استاد ہے نا۔ آکھیا جی تھلے لاؤ، ہاں۔ تھلے لاؤ، ایہناں اتے لایا۔ ہن اوہ نہ بلدی اے پئی۔ جی، نہ ایہنوں چھیڑو، آپے دھکھ جاندی اے۔ اصل حاجی ہوراں دھونی لائی اے نا اتے، تے ایہہ تے بڑا ای دھوں پیندا اے۔ بل جاندی، بل جاندی۔ اگ نوں ہتھ نہ لاؤ۔ بل جاندی، بل جاندی۔ چھڈ دے چمٹے نوں، چھڈ۔ لو جی، آہ باکس آ گیا، ایہدے وچ سامان پیا حقے دا سارا۔ تے حاجی انشاءاللہ ہن بکسا آ گیا۔ بکسا آ گیا۔ حاجی ہن کڈھن لگے نیں بکسے دے وچوں تمباکو تے گڑ کڈھن دے، تے تہانوں اج حقہ وی پا کے وکھان دے بزرگ ساڈے۔ اج توں 75 سالاں پرانا جیہڑا تجربہ اے۔ چل جھوٹا۔ تے ایہہ صندوقڑی کھلن لگی اے۔ ہاں، ہن کم صحیح ہو گیا، ہن اندر نہیں آؤندا۔ صحیح ہو گیا۔ اج صندوقڑی کھولاں، صندوقڑی چ کیہڑا کیہڑا سونا جے؟ لائٹر رکھیا تے چھری اے، ایہدے نال ہوئی دی صفائی۔ اوہ پرانا جیہڑا تمباکو وغیرہ نکل آیا وچوں، گڑ وی نکل آئی۔ اچھا، ایہہ کیوں رکھدے آ؟ کی اے؟ ہاں۔ ایہہ موری بند کری۔ موری بند کری۔ اوہ تمباکو تھلے وگ جاندا۔ صحیح ہو گیا۔ لو جی، اج نال نال جنکشن تے کرنا ہوندا نا، اوہ زکام لا ہٹدا نا۔ ایہہ اگ بالن لگے نیں نا، ایہہ بندے دی اک وار دھوں کڈھا چھڈدی اے تے فیر جا کے حقہ چکن نوں لبھن دا۔ نہیں۔ جا۔ حقہ پانا ایڈا سوکھا نہیں۔ ہاں۔ ہاں۔ تے حقہ ایڈی کالی کالی پے گئی۔ حقہ چھکن بڑا سوکھا، پان بڑا اوکھا۔ بندے آؤندے نیں، اوہ ایہہ نہیں آ کے آہندے، "حاجی جی، کی حال جے، کی سناؤ؟" نہ، نہ۔ اوہ دوروں ویکھ لیندے نیں حقہ، اوہ دھوتی چک کے آ جاندے نیں ایدھر۔ اوور ایکٹنگ کرتا ہے سالا۔ حقہ پانا حقہ۔ کیہڑے ویلے لگے آ حقہ پان؟ تقریباً ادھا گھنٹہ ہو گیا۔ گھنٹہ بند پانا۔ تے تاں کتے جا کے نوں پینا۔ جا۔ جی، رہندا حقہ پایا جیہڑا نا، اوہ اٹھ پہر کڈھدا اے۔ تے چس وی دواندا تے پورے لوک دے بندے آ کے اوتھے حقہ چھکدے نیں۔ جیسا کہ تسی ویکھ سکدے او، میں وی آیا سپیشل حقے واسطے ہی۔ تے نال گپ شپ مارن آیا اپنے پنڈ دے بزرگاں نال۔ چلو جی، ہن تماکو بھورن لگے نیں حاجی جی، ایہہ تے گلا گلا، گلا گلا، اوہی نا۔ تماکو سکدا ہی نہیں۔ تسی ویکھو جناب۔ ہور کتھے جانا جے؟ اندر وڑدے او، اندر وڑدے، باہر نکلو۔ اندر کی کم اے نکیا تہاڈا؟ کتھے گئی فون؟ اوہ صندوقڑی حاجی ہوراں تے سائیڈ تے رکھ لئی اے۔ ایہہ مڑے سا میں کیہا ٹھڈا نہ مار۔ آہو۔ باہر کھیڈو۔ چلو پتر، کھیڈو باہر۔ مسئلہ لگے نیں۔ آ ایہہ تماکو چنگا پیہ کے نہیں رکھی دا؟ پیہ کے رکھے، پیسدا نہیں، گلا اے نا۔ اچھا، اچھا۔ گلا اے نا، سک۔ ایہہ تے رہ گیا تماکو۔ تے گلا جیہا، گلا تے نہیں پیسدا۔ لو جی، تماکو دی لگ گئی اے تہہ، چنگی لانی جے۔ اچھا جی، جنا تماکو پایا اونا کوڑا ہوندا یا تماکو تھوڑا پانے نال ہی کوڑا ہوندا؟ ایہہ تماکو ہن اٹھ پہر نہیں نا بجھنا، تماکو پائیے قطرہ وچ تے تاں ہی رہندا نا۔ صحیح ہو گیا۔ جی، پہلاں وی انج دے حقے ہوندے سن، مثلاً پرانے زمانے چ سکھاں دے؟ مٹی دے حقے ہوندے۔ مٹی دے ہوندے سن۔ ہور۔ اٹھے دا نا۔ تے جی، ایہہ پرانا تماکو وی اتھے پھر رکھ دیا۔ ہلا گڑ دی جگہ چینی رکھی جے۔ ہاں، چینی وی گڑ دی جگہ کم دے جاندی اے۔ جناب، اوہ چینی وی تھوڑی رکھی اے اج یار۔ ہن اج جی اگ رکھنے the time آ گیا۔ بنا کے دھرتے آں نا اتے۔ ہاں، ہن حاجی ہوری رکھن لگے نیں بزرگ ساڈے اگ۔ حاجی، اک گوری سوال پئی کردی اے، حاجی ہوراں دی عمر کنی اے؟ ہیلو۔ آہو، صحیح گل اے، لائیو پیا چلدا نا ہن۔ ہیلو۔ ہاں۔ میں دسی 50 سال، صحیح اے نا؟ نہیں، تھوڑی۔ تھوڑی اے؟ عمر بہت باہلی اے۔ او میں دسی اے، جوان عمر دسی اے نا، ججی سمجھیا کرو نا۔ تے اساں کی کرنی کوئی؟ اساں کوئی لیونی؟ اچھا۔ میں آکھیا سی ساڈی اک دادی ہوندی، چلو لتاں شتاں میری دباندی۔ چلو۔ اجے بس موقع پا لے۔ بندے باہروں زنانیاں منگا لے، توں وی اک زنانی منگا لے باہروں۔ نہیں، مجھے مذاق نہیں اڑوانا اپنی چیز کا۔ میرا دل تے ہے وے، اونجے تے کوئی نہیں، اج جی سو کوئی سبب پیا بندا باہر جانے دا۔ تاں ہی آکھیا وا، اوہنے نہیں ماسیاں دے منڈے منگائے۔ جا۔ ہیں؟ اوہ کوئی نہیں سو۔ نہیں، اوہ گھر واپس ٹر گئی سو۔ ٹر گئی؟ ہاں، ہن آہندی اے کاغذ بنا کے تینوں اپنے کول بلا لاں دی۔ ہالا ٹر گئی اوہ۔ ہاں، ویاہ کر گئی اے۔ نکاح کر گئی۔ جا۔ ہن اوہنوں کاغذ بنوا کے توں جنے منگا لے۔ جا۔ حقہ بن گیا جی، تیار ہو گیا۔ ہن پانی شانی آپ جی آپے چیک کرن دے، کیونکہ جی ایکسپرٹ نیں۔ تے حقہ ریڈی ہو گیا ساڈا۔ ہن میرا دل پنڈ چ اعلان کرا ساں، آ جو آ کے حقہ چھک لو۔ تے ہن آ کے ویکھا جے بڑے بندے سلام دعا کرن دے، حاجی جی کی حال چال جے، ٹھیک ٹھاک ہو؟ ہاں۔ تے فیر ککن، سوٹا ککن ماردے نیں حاجی جی؟ بنڈ گھٹ کے۔ جیہڑا پیندا۔ بالکل۔ جنوں گھر کوئی دوسری واری سالن نہیں دیندا، اوہ آ کے ایتھے گھٹ کے ماردا سوٹا۔ ہاں۔ ہاں، ہن کل ایس ٹائم تک انشاءاللہ حقہ کڈھے دا۔ چلدا رہے۔ صحیح ہو گیا۔ کل دا پایا ہن بجھا نا، 12 اتوں ہو گیا۔ آہ حقہ تقریباً ریڈی ہو گیا ساڈا۔ حقہ ہو گیا ریڈی۔ لو جی، اج دا وی لاگ کرنے آں ایتھے ہی ختم۔ تے امید کراں تہانوں ساڈے پنڈ دے بزرگاں دیاں گلاں باتاں تے حقہ پانا سارا کجھ ودھیا لگیا ہووے گا۔ اگر تہانوں ودھیا لگیا تے مہربانی کرو اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو، ٹھیک ہے؟ تہاڈے بھرا the watching time جیہڑا نا کمپلیٹ ہووے تے فیر تہاڈا بھرا تھوڑی شیئرنگ شیئرنگ کرے، کوئی سمجھو نا نظام۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو؟ زون بنائے۔ اوکے بائے، اللہ حافظ۔